دسمبر 1704 عیسوی دی خونی سویر ادے ہو گئی ہے چمکار دی ترتی تے برتی لے کے چلی میرے حضور نو میرے پریتم نو جیڑا مغل پتھان کڑی دی دیوار نو پاؤڑی لا کے جڑا پتا ہوندا ہے او چل دے میرے حضور دے تیراں دی پیٹ چڑھ دے سنگا دے تیراں دی پیٹ جدوں 94 جرنیل مارے گئے خالصہ دی جنگ چپ پترے مدار چھوڑ دا سپیشل ہو میں ان جد آکھاں کے نہ آکھاں سودھوان سرتے بیٹھے ہوں ایک پاسے گنتی چاریاں دی بھی نہیں تو دوسرے پاسے گنتی داس رکھ دی خالصہ جی ایتھے میرے حضور کر کے ہمارے بادشاہ نے اتحاس دے وہ انوکھے پنے رچنے نے رہنی دنیا تک دنیا نو یاد رہنے دی ایتھے میرے شہنشاہ نے اکال پرکھ نال کیتے ہوئے دے نو سچ کر کے لکھاونا ہے کیڑے وعدے جڑے ہیم کوٹ دی ترتی تے کیتے سی سوا لاکھ سے ایک لڑا تبے گوبند سنگھ نام کہاں شہیدی گانے تے پسرات کیسری کفن ہو گئے کوڑے تے سوار پیسہ بھائی کاتھا سنگھ پیسہ بھائی ملان سگڑی دیتر بات دے کھڑے میرے شہن سے پسے حضور شجاعت کارا کھل کے گلی دیتر بات سنگھا نے کوڑے نہیں بگر دلیا شر دیتیا سنگھا نے کوڑے طوفان بن کے گاتیاں نہیں شاپیوں دے جا چڑے اللہ ماہ دے تو دے لے کہ اسمان کو مریاں نے خون دے شپل لگے سکھل دبیر ہوئی میرے حضور دا وڈا پھردان دے عجیب سنگھ سنگھ دے جتھلی گوائی کردہ جنگ دے بلانے جگو دیا جتر عجیب سنگھ دا کوڑا جان دے جادے دے ہاتھ اچھ فری ہو تنوان جنگ دے مدھانوں نے چشترہ لشک دیئے جنہیں سوڑ پات ہوگی کاریاں کتاب آمد کے بجلی لشک دیئے اکھر لکھاں کاریاں دے آؤ لاکھ کے ایک کسے دشمن دا وارنا سہاردہ ہویا عجیب سنگھ کوڑے تو تھلے ڈگ گیا ہے تے جامع شہادت دی جنگ دے اس کوت گنوں دنیا مارے میرا شہنشاہ کچھی گڑی دی ممتی تے کھڑو کے اپنیا اکھا نال دیکھ رہے جو ہی اکھا سامنے لگتے جگہ جگہ دے ٹوٹنے جہاں میں شہادت پیتا ہے میرے حضور نے ہوکا نہیں لیا گلا نہیں کیتا اکال پرشدہ تنمازے جگارا شدے بولے شہنے دنیا مارے ہو اتھے آکے اتحاس کار دی کلم رک جاتی ہے بلارے دی زمان بند ہو جاتی ہے اکھا سامنے نکتے جگر جگر دا ٹوٹا جامے شہادت دی رہے ہوئے تے باپ آکال پر دا تنواد کر رہے ہوئے یہ ورات صرف صرف ہے بابا جی
ਕਲਗੀ ਵਾਲੇ ਪਾਤਸ਼ਾਹ ਦੇ ਪ੍ਰੀਤਮ ਦੇ ਹਿੱਸੇ ਆਈ ਭਈ ਜਦੋਂ ਵੱਟੇ ਵੀਰ ਅਜੀਤ ਸਿੰਘ ਨੇ ਜਾਮੇ ਸ਼ਹਾਦਤ ਪੀਤੀ ਜਿਦਾਰ ਸਿੰਘ ਅਜੀਤ ਸਿੰਘ ਦਾ ਛੋਟਾ ਸਹਿਬਜ਼ਾਦਾ ਮੇਰੇ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਦੇ ਕੋਲ ਖੜਾ ਭਈ ਨੀਵੀਂ ਪਾ ਕੇ ਪੈਰ ਨਾਲ ਮਿੱਟੀ ਖੁਰਚਦਾ ਹੋਇਆ ਹਜ਼ੂਰ ਨਾਲ ਕੁਝ ਗੱਲਾਂ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਨੇ ਅਗਾਂਹ ਹੋ ਕੇ ਜੁਝਾਰ ਸਿੰਘ ਨੂੰ ਛਾਤੀ ਨਾਲ ਲਾਇਆ
آخیا برخوردار مینوں تیرے تو یہی امید سی سننا لگی اس ترجمة